چھیاں سنیاں وادرا دویلا امیر المومنین دی حویلیے 5 سالان دا غریب ادھی راتی مٹیاں تے کھلوتے علی اوتھے آئیں جتھے محمد دی دھی کفنی چاہیے پہلی باری علی انج رننے نے علی دی داڑی دے والا جو ہنیوں پہ کردے آن زہرا دی سراندی کھلو کیا دن سیدہ میں نہیں پیادہ او ویڑے چ بادشاہ کھلوتا او تیرا شہنشاہ پتر پیادہ ایک واری اونج بلا جی میں مریم بلایا ایک قرآن میں سر تے رکھ دینا جتنے دن بابے دے باغ زندہ رہیے ایک ہاتھ نال تسبیح پڑھ دی آئی غسل دے ویلے بھی ہاتھ نہیں اٹھیا کفن دے ویلے بھی علی آدن پتہ نہیں کتنا پیار کر دی آئی جدن میں اکھنا حسین پیادائی پہلی باری زینب دی ماں دے کفن دے بند ترٹ گئے دو میں بائیں باہر کڑ کیا دیئے آؤ میرا بھج دے گھوڑے تلان مرحبا آوازاں دیا میرا تیرا ضربان دے نار ماں بلائے اماں کر کے حسین بھج پہ شبیر دیاں دوویں بائیں ماں دے گالچ بطول دیاں دوویں بائیں پتر دے گالچ ایڈے دردان دے نال ماں پتر پہ مل دیاں یسرب نو زلزلے جبریل لتاج ملکوتی لتھوئے یاد یا علی اللہ بھیجے اللہ پیادائی کسے طریقے حسین ہٹا جدن دے ماں پتر گال لگے نے میری جنتی زلزلے میریاں ہوران دے وال کھل گئے میرے نبیاں دیاں پگاں جھان پئیاں نے جہینے مل دے رے عرش ڈھے پوسیا علی کائناتی حل چل ویکھیے علی آکے سجے بازو تو حسین نو پکڑے بس کرو میرا صابران دا سلطان بس کرو میرا شفیع روز جزا کھبے پاسے آکے کدی سہارا دین دین بس کرنا میرا پتر اللہ دا عرش ڈگنا لئی بس کرو میرا بیٹا کائنات حل چل مچ گیا میرا پتر نبیاں دیاں تسبیاں چھٹ گئی ہیں علی دی ہر چند کوشش کسے طریقے ماں دے گالی چبائی کر لے یار اپنے گھر ویکھی ماں دا جناز ہوئے 4-5 سال دا پتر ہوئے کیویں ہٹیں دیو دلاسیاں تے بوسیاں نال علی بوسے دین دین دلاسے دین دین شبیر گالی چبائی نہیں کر دے ڈگارا لیا اللہ جانے علی نو کے خیال ہے علی ہکو گل کی تھی حسین دیاں باہی چھٹ گئی ہیں نا پتر دے کل نال مولا کیا دن مرضی اپنی کر اویک میری زینب دے وال کھل گئے آواز اندے اویک میریاں دھیاں چادران لے آفرین بھائی بہناں دے کھلے وال سن کے بابا بابا کر کے پیو دے گل لگ گیا مک گئی میری مجلس دلاسیاں نال علی بوسیاں نال آخری جملہ میں اپنے بھائی جان دے حوالے ممبر کرا دعا منگو یار قبولیت دٹے میں شل چھوٹی اولادی ماں نہ مر جائے میرا اللہ پیو مر جان خیرے ماما اوکھے سوکھے بچے پال لیں دیاں تے جنہ چھوٹیاں بچیاں دیاں ماما مر وین دیاں تُسی ویکھیو سی بغیر ماما دے بچے گلیاں چرول وین دیں اللہ نہ کرے کسے دی ماں نہ مر جائے چھوٹے بچیاں دی ماں مر گئی ہوئے انہوں نے پتہ ہی نہیں دینے لگدا آج ساڑی ماں مر گئی ہے چھوٹے بچے ہوں دینے مہمان خاندان مکانی آویں دینے بچے کھیڑ دے ران دینے ماما ناج بھلے ران دینے پہلی رات انہاں بچیاں دی اوکھی ہوں دیئے جڑے یتیم ہوں دینے جڑے ماما دے بغیر نہیں سمدے ادھن احساس ہوں دینے جدن مہمان ٹور وین دینے جنازہ ہوں دے شام ہوں دیئے گھر خالی ہوں دے ان بچے ماں تلاش کر دینا خالی چار پائی دے کدی سجے کدی کھبے ماں نہیں لب دی میں نے ممبر دی قسم علی زہرہ دفنا کے واپس آئے نے فضا دیوال کھلے ہوئے علی آکے اپنے حجرے عبادت شروع کی تھی 5ویں تکبیر بلند ہوئی فضا رو کیا دیئے یا علی نماز مکا ایک اور قیامت آ گئی کیڑی قیامت فرمایا پہلی رات آج زہرہ گھر کوئی نہیں باہر نکل تیری زینب مٹیاں تے پیرون دی اوے کلسوم دے وال کھلے ہوئے نا او تیری پگ دا وارس کلا پیاروں دے یا علی تیری قسم سارا گھر ویکھے چھوٹا حسین گھر کوئی نہیں جیڑا ماں دے بغیر نہیں راندہ آج حسین گھر کوئی نہیں علی مدینے دیاں گلیاں چائن علی نبی دی قبر تے آئین جگار علی آدن میں اتھے آیا جتھے محمد دی قبر آئی 5 سالان دا مٹیاں تے ستے میں کان لایا ہولے ہولے پیادہ یمہ گھارا میریاں بھائی